الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حوض الشاۃ وفی کل شاۃ ساتھ میں لیل و نہار ولیم و حافظا قائدم و ناصرا و دلیلم و عینا حتی تسکنہ ورزاقا طوعا و تمتعہ فیہا طویلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم مالک اللہ 5/12/14 دے صدقے ساڑھی عبادت قبول فرما، بانیان دے جملہ مرحومین دے درجات بلند فرما، چودھری کرامت صاحب انہاں دے برادران دیاں تمام تکلیفاں پریشانیاں دور فرما، مالک اللہ جتنے مومن بیمار نے تندرستی عطا فرما، پاک شہزادہ علیہ السلام دے صدقہ جڑے مومنہ دیاں جھولیاں بے عبادن اولاد نرین عطا فرما، امام زمانہ دا ظہور فرما، ساریاں دعاواں دی قبولیت واسطے امام دے ظہور واسطے صلوات پڑھو اللہم اجازت ہے جی نوکری شروع کریے۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم صلوات الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين صلوات الصلاة والسلام على معصومين المظلومين الذين ذهب الله وعنهم رجسا وطاهرهم تطهيرا صلوات اما بعد بسم اللہ الرحمن الرحیم صغیرنا وکبیرنا سواء صلوات نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دشمن تلانا، پاک بی بی دے قاتلان تلانا، آل محمد دی ذات تے صلوات پڑھو اللہم۔ اجازت ہے نوکر شروع کریے، برآمدگی ہے کوئی؟ اچھا بس ٹھیک ہے، جڑا مرضی مسائب پڑھیے، جڑا مرضی مسائب پڑھ لیے۔ اچھا جی ٹھیک ہے جی، صلوات پڑھو آل محمد ذات اللہم۔ سب تعریفاں اس خدائے وحدہ لا شریک دے واسطے نے جس اللہ رب العزت نے انسانی ہدایت واسطے کم و پیش 1,24,000 انبیاء نو نبوت دے درجے تے فائز فرمایا ہے۔ جتنے بھی نبی آئے، رسول آئے، العظم پیغمبر آئے، اللہ دی طرف معجزات لے کے آئے۔ جتنی دیر تک نبی رہے، رسول رہے، معجزات رہے، اور نبی چلے گئے معجزات بھی نال لے کے چلے گئے۔ آج ساڑھے کول معجزات ہے قرآن پاک اور اہل بیت طہار، جنہ دے متعلق اللہ دے رسول نے فرمایا ان دوواں چیزاں دا دامن پکڑی رکھنا، قرآن دی سمجھنا ہے، اہل بیت کو پوچھنا، اہل بیت دی سمجھنا ہے تو قرآن کو پوچھ لینا ہے۔ مہربانی، میرا دل شہزادہ امیر قاسم پڑھ لیے چور صاحب اجازت ہے جی، صلوات پڑھ لو اللہم۔ بابا جی
مدینے دا شہر محلہ بنی ہاشم اللہ دے پائلے نائب دا گھر سرکار علی دی حویلی سرکار محمد حنفیہ تشریف فرماہن۔ نویں جی بات ہے بھائی جان، دعا کرنا دو ہستیاں دی آمد اللہ رب العزت نے ایسی نزولی آمد ہے زمانے نو سمجھ ہی نہیں آئی ہے۔ پہلی ہستی ہے علی دا بیٹا ہے، نام جناب محمد حنفیہ ہے، خولہ بنت جعفر دا بیٹا ہے، اور طریقہ دیے 16 سال ہو چکے ہن جناب خولہ نو علی دے گھر کنیزی چے اللہ نے اولاد نہ عطا کی تھی، اور جناب خولہ نے جس وقت علی بادشاہ نال شادی ہوئی بی بی دی ایک شرط آئی کہ بابا جان میری شادی اس ہستی نال ہووے جڑا میریاں دو گلاں دسے۔ اچھا جی کیڑی گل؟ فرمایا مجھے دنیا تے تشریف لے کے آئی ہم، اور میری والدہ نے میرا نام لکھ کے بھائی جان ایک لکڑ دی تختی تے ایک چوکڑ دے تھلے دفن کر دیتی ہے۔ آؤ بھائی جان کائنات وچ کوئی ایسی ہستی ہے جڑی یہ چیز دس سکتی ہے؟ فقط ایکو ہستی ہے جن دا نام امام علی علیہ السلام ہے۔ ساڈا امام ہے، خدا دا خانہ زاد ہے، فرشتہ دا استاد ہے، محمد دا داماد ہے۔ حیدری جس تو بھی کوئی چیز چھپی ہوئی نہیں ہے۔ آؤ بھائی جان اچانک سرکار امیر المومنین دا گزر ہویا، مومنہ دسیا سرکار ایک مائی ہے، انہاں نے شرط ہے کہ اے دو گلاں دسن اور اس دے بعد میں انہاں نال نکاح کران گی اجازت امامت نہ۔ سرکار علی علیہ السلام مسکرا کے فرمایا خولہ مینو سیان میں حیدر کران ہاں، نبیاں دا مشکل کشا ہاں۔ سرکار فرمایا فلاں دن فلاں وقت فلاں مہینہ فلاں سال فلاں وار، بولو تو صحیح نا۔ فرمایا فلانی جگہ تے تیری اماں نے فلانی تختی تے تیرا نام لکھ کے فلانی چوکڑ دے تھلے دفن کر دیتی ہے، کڈ کے لایا میں علی آخر ہاں۔ سبحان اللہ، ایک سیکنڈ نہ لگا جناب لہائے، اور 6 تو 16 سال تک روایت ملتی ہے۔ جہاں مہربانی کر کے ادھر آ جاؤ، تھوڑی منت کرنا وا تھوڑے تھوڑے ادھر آ جاؤ تاکہ ادھر نہ جی پھر ویکنا پیندا بات۔ آ جاؤ ملان جی تسی بھی آ جاؤ، مہربانی جناب شکریہ۔ اور پکھا لگا تھوڑے جے اتنے آ جاؤ مہربانی۔ لطف لانا بڑا دلچسپ جا موضوع ہے آئندہ انشاءاللہ یقیناً دعا کر سو۔ ہاں جی بات چلائیے گے جی۔ جدوں 16 سال تک اللہ نے چاچا جی اولاد نہ دیتی، ایک دن سرکار علی مسجد چگھار آئے بھائی جان، کچھ گلاں چھوڑ دیتی نے ممبر دے تقدس نو مد نظر رکھ دے ہوئے ہیں۔ جس وقت علی گھر آئے سرکار علی فرمایا خولہ پریشان ہے؟ فرمایا یا علی تو اڈے ہون دیاں پریشان کیوں ہوا؟ فرمایا 16 سال ہو گئے اللہ اولاد نہیں دیتی اس واسطے پریشان ہو؟ فرمایا نہیں یا علی میری کیا مجال۔ سرکار علی علیہ السلام فرمایا خولہ اپنا سجا ہاتھ ودا، بولنا جڑے زبان رکھ دے ہو، اے خولہ اپنا سجا ہاتھ ودا۔ جناب محمد حنفیہ دی اماں دا تعارف کروا رہے ہیں۔ چاچا جی شجرے اونا دے ہوندے نے جڑے شجرے والا دے ہوندے نے۔ بسم اللہ جناب۔ اچھا ٹھیک اعلان کر دینا۔ کل انشاءاللہ 10 بجے مجلس سزا شروع ہو جائے گی اس مقام تے، اور 3 بجے مظلوم کربلا دی سواری شبیہ امام حسین برآمد ہو جائے گی۔ سارے مومنین وقت نال تشریف لائے آنے۔ مالک تواڈی زندگی دراز فرمائے۔ میرے مختار ایتھے آ لطف لے رہے ہو جناب؟ آ بابا جی بی بی پاک نے آکھیا یا علی مینوں بیٹیاں دی نہیں ضرورت،
جس ماں نو حسن حسین اما سڈن انہاں دے ہوندیاں بیٹے منگے تے اس دی بدقسمتی ہے حیدری جس نو حسن حسین بیٹے آکھن انہاں دے علاوہ بیٹے جڑی ماں منگے اس نو تے پھر نہ جی سرکار فرمایا خولا میں دل دیاں جاننا میں مشکل کشاں ہاں نبیاں دا ناصر ہاں نبیاں دا مددگار ہاں کل ایمان ہاں پوری کائنات دا سردار ہاں خولا اپنا ہاتھ ودا طریقہ دیے جناب خولا نے ہاتھ ودایا سرکار علی علیہ السلام نے جناب پیر ہی میرا مولا کسے کو اولاد لینی ہوئے تے پیرہ کو جانے ہیں نا جی جڑا نہیں جاندہ نہ بولے پیر فقیر کو دعا کرونے ہیں بابا جی اولاد نہیں دعا کرو اللہ اولاد دے وے تے علی پیران دا بھی پیر ہے نا جی مولا کائنات فرمایا چل سب دعا کرنا بڑا دلچسپ موضوع ہے سرکار فرمایا کھولا ہاتھ ودا جناب کھولا نے ہاتھ ودایا علی بادشاہ نے پھوکا ماریا سجے ہاتھ تے سرکار علی نے فرمایا کھولا اپنے چہرے تے ہاتھ پھیر کھولا نے ہاتھ پھیریا اس وقت سرکار علی دی آواز کھولا چالا بچڑا چالا بٹلا یا علی کدو چاواں فرمایا سجے کھبے نہ ویک سامنے اپنی جھولی چ ویک بھائی جان پہلے دن دا جناب محمد حنفیہ علی دے بیٹے علی دے شاہ زور علی دی ہتھاں دی طاقت رکھن والے سلام کر کے اماں حسن حسین دے نوکر دا سلام ہوئی بسم اللہ یا حیدری اماں حسن حسین دے نوکر دا سلام ہوئی بسم اللہ بزرگو حسن حسین دے نوکر دا سلام ہوئی اتنا شاہ زور علی دا پتر اتنی طاقت رکھن والا کیونکہ میرے مولا فرمایا حسن حسین نے میریاں اکھاں جناب محمد حنفیہ علی دے ہاتھ کہ تو جنگ تے جاندے نے میرے مولا مشکل کشا اس وقت جناب محمد حنفیہ نو دسنا چاہنا جو طاقت کتنی بھائی جان رکھدا ہے طاقت کتنی رکھدا ہے سرکار علی فرمایا اے میں نا زرہ دے اتے نا نشان لا دیتے جاؤ اس نو لوہے دی زرہ نو چاچا جی کسے لوار مصری کو لو کٹوا کے لائے آؤ چاچا جی کٹوا کے لائے بسم اللہ سرکار جدو نشان لا دیتے سرکار محمد حنفیہ نے انج زرہ لوہے دی توڑ دیتے جی میں کاغذ پھاڑ دائی دا ہے آئے ہائے حیدری سلام ہے جی میں کاغذ پھاڑ دائی دا ہے بابا جڑا بیٹا تیرا محمد حنفیہ کام کر سکتا ہوئے اہل سنت والجماعت حضرت امام حنفی آندے لیکن علی دا پوتر حضرت امام نہیں حسن حسین دا نوکر ہے حضرت محمد حنفیہ ہے وہ آگ دن جی بیر خان گیا تے انہوں نے توبہ نعوذ باللہ چنڈ ماری تے پھر انہوں نے آکھیا تے علی دا پتر ہے وہ علی دا پتر نہیں ہوندہ جنہوں کائنات دی پہچان نہ ہوئے ہائے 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 نعرہ حیدری آؤ جی میرے مولا کائنات اس نا دی آمد کس طرح ہوئی ہے علی پھوک ماری ہے کوئی بندہ اعتراض کر سکتا ہے کہ ذاکر امام حسین دا ممبر رسول تے کھلو کے ایک کام کر رہے ہیں کوئی دلیل بھی ہے چاچا جی آؤ قرآن کو لو پوچھنے ہیں کوئی کائنات ایسی دلیل ہے کہ نہیں ہے آؤ میرے شیعہ سنی صاحبان حضرت عیسیٰ علیہ السلام نو جان دے ہو اللہ دا نبی ہے پاک بی بی بطول دا بیٹا چاچا جی اس بطول دا بیٹا جن دے واسطے عرش تو کھانے آندے ہاں اس بطول دا بیٹا جن دے واسطے عرش تو کھانے آندے ہاں آؤ لطف لینا اے ہوئی تے زمانے نو سمجھا رہے ہیں اے اس بطول دا بیٹا ہے جن دے واسطے عرش تو کھانے آندے ہاں جناب محمد حنفیہ اس بطول دا گھر آیا ہے جن دے زمین تو پاک کے عرش والے کھاندے ہاں بابا جی تاریخ آگ دی اللہ نے حضرت عیسیٰ نو کس طرح دنیا تے بھیجیا جناب عیسیٰ دا باپ ہی نہیں ہے اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام نو دنیا دے کس طرح بھیجیا اللہ نے جبریل نو کم دیتا جبریل جی رب جلیل فرمایا مریم دے قریب چلا جا بولو تو صحیح نا جناب مریم دے کول چلا جا حضرت جبریل نے جناب مریم نو آکھیا اے بطول بی بی اے طاہرہ بی بی اے پاک بی بی اپنا سجا ہاتھ وداؤ جناب بطول بی بی نے ہاتھ ودایا اللہ دے مقرر فرشتے نے بھائی جان پھوک ماری اللہ دا نبی حضرت عیسیٰ دنیا تے آ گیا زمانے والوں یاد رکھنا
حضرت جبریل علیہ السلام بھائی جان پھوک مارے تو جناب عیسیٰ دنیا تے آندے نے خدا دا خانزاد فرشتیاں دا استاد محمد دا دماد علی پھوک مارے محمد حنفیہ جیسے بہادر پتر دنیا تے آندے نے ہو سکتا ہے کسی محمد نے پہلی دفعہ سنیا ہوئے چاچا جی کسی کتاب دسو جو جبریل علی تو افضل ہو جبریل ہے شگرد علی بادشاہ دا اس واسطے آمد حضرت عیسیٰ دیوی اور پہلی ہستی حضرت محمد حنفیہ جنہاں دی اس طرح آمد ہوئی ہے آؤ بابا جی جنگ تے جارن جنگ جمل مشہور ہے مسلمانہ دی جنگ جمل چاچا جی جنگ تے جارن ایک منافق نال جڑیا ہے بھائی جان سر چانا ایک منافق نال جڑیا ہے آکھن لگا اے محمد حنفیہ علی تو انو مروا رہا ہے حسن حسین نو بچا رہا ہے آئے ہائے سرکار فرمایا تو منافق ہے جتو بول رہا ہے میں علی دا پترہ میں جاننا تیری نسلہ نو بھی جاننا جس وقت جناب محمد حنفیہ چند قدم گئے پھر منافق بھائی جان نال جڑیا سرکار محمد حنفیہ نو آگدے نے علی پھر اپنے حسن حسین نو بچا رہا ہے تو انو جنگ جمل چمائی والی جنگ جتے وہ مائی گئی ہے بھائی جان نال پھر جڑیا سرکار فرمایا خبردار جتو بول رہا میں علی دا پتر ہاں بھائی جان انہوں ویکھنا کتنی محبت نال مول پوندے ہو چودھریاں دے کوٹ آلے ہو قدیمی ازادار ہو دیو سیال دی ازاداری دنیا تے مشہور ہے بھائی مختار جی مولا انہاں دے ویڑے آباد و شاد فرمائے چاچا جی بزرگوں دعا کرنا جتنے بھی ازادار تشریف فرما ہو کہ دو آکھیا نا کہ محمد حنفیہ علی تینو مروا رہا ہے حسن حسین نو بچا رہا ہے اس وقت محمد حنفیہ نے یہ جملہ کیا فرمایا اے الو دا پٹھا گھر جا کے اپنی عقل دا علاج کرا میرے باب علی فرمایا حسن حسین میری اکھاں نے محمد حنفیہ علی دے ہاتھ نے ہمیشہ اکھاں اپنے وجود دی حفاظت نہیں کر دیا ہمیشہ ہاتھ اکھاں دی حفاظت کر دینے حیدری اے ہے علی دا بیٹا جنہ نا حضرت محمد جنہ نو مدینے چھوڑ دیتا ہے نانے مزار دی حفاظت واسطے جناب سغرا دے کول آؤ ہن دوسری ہستی ہے جنہ دا جمع مصحب پڑھنا ہے انہاں دا نام ہے حضرت امیر قاسم کیا نام ہے سرکار امام حسن دا بیٹا ہے اور پاک بی بی مقدسہ طاہرہ عالمہ غیر معلمہ پاک بی بی دا فرزند ہے ذرا لطف لینا اللہم صلی آؤ جی پوری دنیا تے ایک بھائی جان ملک ہے جنہ دا نام آذربائیجان ہے آذربائیجان دا چاچا جی بادشاہ ہے اس نو اللہ نے 7 بیٹیاں عطا کیتیاں مضمون بڑا لطف والا ہے ٹائم انہاں کول بھی ہے تے میرے کول بھی جلدی تے نہیں کسی نو جی اچھا اللہ نے 7 بیٹیاں دیتیاں چاچا جی 7 بیٹیاں دے بعد اللہ رب العزت نے ایک بیٹا عطا کیتا بادشاہی شہنشاہ دی اولاد ہے بابا جی بیٹا جنگ تے گیا بادشاہاں دی اولاد نو جنگ دا شوق ہوندا ہے بیٹا جنگ تے گیا بیٹا گھوڑے تو ڈٹھا بیٹا مر گیا بادشاہ دا آذربائیجان دے بادشاہ دا بیٹا مر گیا آہستہ آہستہ منشیاں نے انہاں دے نوکراں نے بادشاہ نو اطلاع دیتی متا کتے بیٹے دے نال سانو بھی نہ مار دے وے بادشاہ نے کیا کو کائنات ایسی ہستی ہے جڑی میرے بیٹے نو زندہ کر دے وے سبحان اللہ سلام ہے کائنات کوئی ایسی ہستی ہے بھائی جان جڑی میرے بیٹے نو زندہ کر دے وے ایک وزیر ہے مومن دل چلی دی محبت رکھن والا بھائی جان بڑا پیارا موضوع ہے شہر دے باہر ہونا کیا جی گل سنو کائنات ایک ہستی ایسی ہے لیکن ازر نہیں وہ مدینے رہندی ہے اس تو مدینہ ہے 6 مہینے دا سفر جتنا تیز جلدی گھوڑا لے لو تیز رفتار رکھن والا 6 مہینے تو پہلے چاچا جی نہیں پہنچ سکتا کریے کیا بادشاہ نے آکھا وزیر جی میرے آقا 6 مہینے والی ہستی جڑی 6 مہینے چیتھے آمنی ہے میں نے 8 دن دے وچ ایتھے چاہی دی ہے اگر جے تو نام منگوا سکیا اپنے بیٹے دے نال تینوں ہی میں قتل کر دیاں گا
बाबा जी कोई अकीदे वाला मोमन है, शहर दे बाहर एक बाग है, बाग दे विच चाचा जी मुसल्ला बिछाया ते 2 रकत नमाज पढ़ी। 2 रकत नमाज पढ़ के इमाम हसन मुजतबा दे नाम दी आखन लगे, ऐ सरकार तुहाडा बाबा अली खैबर च अख चमकन तो पहले आ गया है। मेरी ज़िंदगी मौत का सवाल, देखना कितनी मोहब्बत नाल सुन रहे हो, मेरी ज़िंदगी मौत का सवाल है, मौला तुसी मदद करो। बाबा जी उस मोमन वाले सर सजदे च रख के सद रहा है, पैर दी ठोकर मार के मौला फरमाया जाग हसन इब्ने अली आ गया है। हसन इब्ने हैदरी, हसन इब्ने अली आ गया है। कदम चुमे आका दे हाथ चुमे, मेहरबानी की वी आका, हफ्ते का टाइम आई, दस्ती मेरे मौला आ गए। यानी 3 दिन तक रवायत मिलती कि 3 दिन तक इंतज़ार करते रहे। मेरे मौला फरमाया यार मंगन का तुहानू वल ना आवे तो गिला सजदा तो ना करया कर, मंगन का तुहानू वल ना आवे गिला सजदा तो ना करया करो। मौला किवें? सरकार फरमाया तू अकीदे नाल उस दरबार छड्डिया, अली दा पुत्र दरबार च आ जांदा। हाय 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 हाय, नारा हैदरी, उसे दरबार च आ जांदा। आओ जी, बादशाह दा बेटा जिंदा करना है, बड़ियां बड़ियां संतना च और सब तशरीफ फरमा कि मदीने अली दा पुत्र आया है, बादशाह दा बेटा जिंदा करन वास्ते मेरे मौला कायनात आ गए। मेरे मौला कायनात ने कुछ कलामात पढ़े, फरमाया उठ हसन इब्ने अली दे हुक्म नाल। बच्चा कलमा पढ़दा उठ पिया। बच्चा यार नबी हजरत ईसा ने मुर्दे जवाए ने कि नहीं? अगे सुनिया जे ना जबरील नू अल्लाह ने किस तरह भेजा दुनिया ते कि मोहम्मद अनफिया ते ए जबरील इस घराने दा नौकर है। ते मौला कायनात ने आख्या उठ अल्लाह दे हुक्म नाल हसन इब्ने अली आखरे आई। बाबा जी बच्चा कलमा पढ़दा उठ पिया। बादशाह ने बड़ी खुशी इलाके सदे, फरमाया हसन बादशाह अली दा पुत्र, दस्तारे इमामत दा वारिस, मैं इंज जान नहीं देंगा। फरमाया अल्लाह ने 7 बेटियां अता कीतियां ने, मेरी अगर मिन्नत लाओ एक बेटी अपनी कनीजी च कबूल कर लवो। आहा बिस्मिल्लाह, एक बेटी अपनी कनीजी च, फरमाया जंदा ना है उम्मे फरवा। समझ गए हो ना? जड़े रोन वास्ते तशरीफ फरमा हो। 2 ही रातां दा ते मेहमान है ज़हरा दा लाल चाचा जी। अल्लाह अकबर, अल्लाह गवाह है। इजाज़ इमामत नाल इमामे फिर छोड़ के अगे गुजर रहा। इजाज़ इमामत नाल मेरे मौला कायनात जनाब उम्मे फरवानू मदीने ले आए। नाम मौला कायनात अल्लाह ने एक बेटी दी। बाबा जी बेटी मशीयत इलाही ने मंजूर ना ही, तारीख पढ़ रहे चाचा जी, बेटी अल्लाह दी मशीयत नू मंजूर ना ही। फिर मेरे मौला हसन दुआ की थी, अल्लाह दुनिया ते अमीर कासम नू भेजिया। अल्लाह अकबर, शिया सुनियो, अमीर प्यो दा अमीर पुत्र दुनिया ते आया। मौला लखा कनीज़ा हज़ारा गुलाम आज़ाद कीते कि हसन दी दस्तार दा वारस दुनिया ते तशरीफ ले आया। आओ बाबा जी, उदो उम्मत दी बद नज़र लगी जो हसन दे मैयत ते मुसलमाना तीर मारे। अल्लाह अकबर, 3-4 साल दा सन ही जनाबे अमीर कासिम दा। चाचा जी जिमें फुफियां तीर छिकदियां रियां अमीर कासिम वहदा रहा। अल्लाह अकबर, व तकदीर दा पर लगा, नाने दी उम्मत ने मदीना छड़वाया हुसैन कोलों। मदीना छोड़न दे बाद बाबा जी 11 साल तारीख दसदी है। जनाब पाक बीबी इमाम हसन दी ज़ौजा हसन दे दो तुर जान दे बाद इस घर च रही है। ते बाबा जी हुसैन बादशाह दे सामने एक दिन आख्या दे, हुसैन मैं तेरी क्या लगदी? फरमाया अम्मा भरजाई। क्या अम्मा मौ नौकर बीबी पाक तुहाडी इबादत कबूल फरमाए। बस उन मजमून दा तुहानू खाका समझ आ गया होना कि इंशाअल्लाह आसानी है, थोड़ी जी बुनियाद औखी है। अम्मा भरजाई फरमाया जड़ा हसन दी मैयत च मुसलमाना तीर मारे, फरमाया सानू प्यो माँ ते पोतर नू इजाजत दे असा वापस चले जाइए अपने वतन। मौला फरमाया अम्मा भरजाई तुसा इत्थे रहना है। जड़ा तैयारी होंदी रही, कासम अमीर नू नाल ला के खड़ी रही। इमाम हुसैन बादशाह ने महमल ते दोवां मां पुत्रां नू बिठाया।
طریقہ دی چاچا جی اتنی شرم حضور بی بی ہے، دو محرم حسین کربلا ہے بھائی جان، دو محرم کربلا ہے، اتنی حضور شرم حضور بی بی ہے، حسن دے تر جان دے بعد صرف حسین نال 3 دفعہ بولی ہے۔ پہلی دفعہ جدو حسن دی میت چ تیر مارے ادو بولی، دوجی دفعہ ادو بولی جدو نانے محمد دا شہر چھوڑیا، تریجی دفعہ 10 محرم شیعہ سنیوں کربلا دا منظر ہے۔ اس ویلے علی دی نو جناب حسین دے سامنے آکا دی میڈے بچڑے قاسم نوی موت دی اجازت دے میں، اللہ اکبر، میڈے بچڑے نوی موت دی اجازت دے میں۔ طریقہ دیئے 9 دفعہ یا کئی دفعہ جناب امیر قاسم اجازت ملن آیا۔ اور چاچا جی کچھ لفظ چھوڑ دیتے ہیں جڑا کال دی رات دے واقعات نے 3 جوانہ دے پارے ہن۔ ایک کستی آکھیا صبح میں پہلے ویسا، دوسری آکھیا پہلے میں ویسا، دوواں ہستیاں دے مخاطب ہو کہ امیر قاسم آکھیا چاچا تڑے ونجن نال میرے بابے حسین دی کمر ٹوٹ دیئے، اکبر بھرا تڑے ونجن نال میرے بابے دا نور ختم ہوندا ہے، نہ تو ونج میں یتیم جو حاضر ہاں، اللہ اکبر۔ غازی فرمایا قاسم تڑے ونجن نال ساڑھے 2 نقصان ہوندے، ساڑھے مسموم بھرا دی نشانی مکدیئے اور ساڑھا گھر پہ اجڑدا ہے، اللہ اکبر۔ طریقہ دیئے کئی دفعہ ماں دے خیمے چایا تیادی اجا زندہ ہے، جناب امیر قاسم نے اماں دعا مانگ قاسم مر کیوں نہ جائے، چاچے کول وینا چاچا اجازت نہیں دیندہ تسان دیو زندہ ہے، اللہ گواہ انج توریا سجی میں حاجی قربانی تور دن بھائی جان۔ جناب حسین غازی نو آدھے غازی کون پہ آندہ ہے، فرمایا آقا اجڑندہ سامان پہ آندہ ہے، اللہ اکبر اللہ اکبر۔ طریقہ دی او تعویز تے رکا دیتا میرے مولا حسین بادشاہ نے جڑا لکھیا ہویا ہے کہ سردار کربلا دے میدان اچ میرے قاسم نو شہادت تو محروم نہ کرے۔ طریقہ دی میرے مولا حسین نے ایک رات واسطے اپنی دھی نال قاسم دا عقد کیتا تے فرمایا قاسم چاچا جی گریبان پھاٹے میرے امام حسین نے میرے قاسم دا، فرمایا قیامت دو میل حسن آؤ شیعہ سنیوں۔ جناب حسین بادشاہ نے فرمایا ہن او شفارش ہے جس نو خالی نہیں موڑ سکتا۔ امام حسین بادشاہ فرمایا اشارہ کر کے اجازت ہے، فرمایا جاؤ امیر قاسم دا کوئی نواں لباس ہے۔ بابا جی جناب عباس نے امام حسن بادشاہ دے او پرانے لباس والا ڈھکنا چاچا جی کھولیا، امام حسن بادشاہ دی خوشبو محسوس کی تھی، امام حسن دا امامہ، امام حسن دی ابا، امام حسن دا سب کچھ پا کے انج کیوں نہ آکھاں جناب عباس تے حسین نے آپ سوار کیتا تے برجائی دا موڈا ہلا کے دن غور نال ویک مینو حسن برا نظر آندا ہے، اللہ اکبر۔ بس چھوڑ دیتے ہیں سارے لفظ، بھائی جان تھوڑا جا آواز دینا مولا زندگی کرے، میں دو وین سنواواں، اللہ اکبر۔ جناب امیر قاسم میدان چاہے پہلے دسیا جو اتنا امیری چاچا جی جو 13 سال یا 13.5 سال دی بھائی جان حیاتی ہے، ماں لکمے توڑ کے کھوان دی رہی ہے، اپنے ہتھا نال نہیں توڑے۔ اللہ گواہ میدان چایا ہے بہت سونی جنگ ودے کر دینے، ارگ دے 4 پتران واسلے جہنم کیتا ہے، اینا میٹنگ کیتی ہے اگر لڑ دریا کلا لیوانگ لڑ دے۔ بابا جی پہلے لوگاں نے کٹا ملا کیتا ہے، چاچا جی میں معاف کرائے، چگردو پتھران دی بارش کیتی ہے، بات ایک ظالم نے وار کیتا ہے، جناب امیر قاسم جرین تو لہن لگے نے، پہلے اکل مار کیا دن اماں بچنے دا آخری سلام ہوئی، جندی جوان اولاد سیرے پاون دی روتے، اللہ گواہ جڑا کیا مامد آخری سلام ہوئی، وقت دوجی اکل جناب امیر قاسم باب حسین دماری ہے، حسن دا یتیم دا کھڑے یتیم نواز، او یتیم سمجھ کے ہون لاش یتیم تیاوان نوکرا، سیدہ دا کھڑے میڈے پیو دی پاگا قسیم تھی دیئے ہون
مدد یتیم کو آوانج سیدہ دا قاسم جڑا شہید لتھا ہے ہر رنگ شڑیں درے ہے قاسم تڑے شڑا وندانداز کیڑا ہے قاسم این کر کیا دا میڈے فاس گئے پیر رکابہ میں چوہ میں کزین گھڑے نوکرہ محمد دی وین قبول فرماوے جتنے ماتمی بسم اللہ کرا پاک مظمہ توڑے وین قبول فرماوے اللہ گوائے جو حسین دے پہنچن تو پہلے کوڑ چودری آلیالو سجے دے گھوڑے کھبے پائی جان کھبے دے سجے حسین مولا موڑا تو عبال آئیے ہمیں زمین تے بچھائیے ایک ٹکڑا کی تو چیندہ ودائے ایک ٹکڑا کی تو چیندہ ایک جوانے جڑا ٹکڑے ودا چویندہ ہے سیدہ دا تو کون ہے آوازوں دی میں حسن بھراوا سیدہ دا بچڑے دلا چواوین آیا اگلا شا چاچا کتھک پیاؤں میں امیر پیو دا امیر پوترا پائی جان جڑے ہونے رو سنگ دوراتی دا مہمان زہرا دا چانا آج پھرا والی بی بی دے کول پھرا موجود ہے اللہ جان دے دمی دے دی چڑھ دی زہرا دے باغ دے لوٹ پھینی بسم اللہ نو کرا مقدومہ راضی ہوئے بسم اللہ کرا چاچا جی ماں حسین جلاش چاہیے جی میں مسافر سامان چاہندہ ہے بھائی جانی تے بزرگ وین پردنے دو کٹھے ہوئے پتار او حسین چاہے کربل دے میدان ایک رات دا پڑنا ہے وہ شیر والا تجھا سونے دا نوکرہ بسم اللہ کرا آدھا پیا قاسم دیلا ساردہ ماتم کرو حسن دا یتیم دا آدھا پیا قاسم دیلا شکو اینج چایا جی میں کاری چاہے قرآن اکبر کو چیندے بسم اللہ کرا ڈھیل لگ گئی پیو بڑھڑے پتر جوانے بسم اللہ کرا جڑے سفید داڑیوں لے دعا منگا جتنے ماتمیوں دعا دے ہاتھ بلند کرو ایک کوئی دعا سارے منگو نیاز مولا چاچا جی ہاتھ بلند کرو دعا منگو کہ ماں دا سیرے پہندہ نہ مرے او ماں مر ویندیو جناب حسین خیمے لاش لے آئے او دیو شان لے غیور مومنو بی بی پچھے جو میرے قاسم وفا نے کی تھی سیدہ دا جوی نے وفا کی تھی کہنا تج کسے نے کرنی میرے پچھڑے دلشن دفنائے ہو حسین آدھا کھڑے جے دفن دے قابل ہے وہ لاش ہوندی آدھا بانو وچ میں دفنائے سیدہ دا مینو کوئی حصہ نوکرہ بسم اللہ کرائیں جنہیں جی میں میرا دل ہے جی میں توڑے تیالے محمد چاچا جی اتائے حسین بادشاہ دے نوخید سونے دی شہادت پہ پڑھ رہا فرمایا میرے قاسم نو دفنائے بھائی جان سیدہ دا کھڑے جے دفن دے قابل اے وہ لاش ہوندی آندہ بن وچ میں دفنائے سیدہ دا مینو کوئی حصہ نہیں ثابت ملیا پھریا وچ سہرائے آوازوں دی میرا پچڑا کتھے وے سیدہ دی دے پاسے مخاطب ہو کیا دے ایو قاسم ہے بسم اللہ کرا نوکرہ بزرگو بسم اللہ کرا نوکرہ سر دکھے تے باوا جی سینہ دکھے تے ماتم نہ کرنا تیرے مذہب جائز قاسم دا ماتم ضرور کریں نوجوان سر دا پرسا ضرور دے وے اللہ گواہ جڑے والے قاسم دی مائیے ایک ٹکڑا چین دیئے زمین دے رکھیں دیئے حسین پوچھے قاسم دی اممہ کیا بیٹھی گولیں دیئے
بی بی دی کیڈ ساما بیٹھی بارا گلیں دیا ہے وہ چہرے دے منہ پوتر دا چم دی نوکران بسم اللہ کرا ماں حسین دی راضی ہوئے مایا دی کھڑیے بیٹھی بارا گلیں دیا ہے وہ چہرے دے منہ پوتر دا چم دی آنی میں کو نہیں لب دے رخسار قاسم دے ہو میں ڈٹھین برا کہ تمامی اما یادی کھڑیے میں نو نہیں لابدا نوکران بسم اللہ ایمیں حق جی میں میرے کجی بسم اللہ بھائی جان بسم اللہ کران ایمیں حق جی میں قاسم دی شہادت سن رہے ہو بی بی یادی کھڑیے بیٹھی برا گلیں دیا ہے وہ چہرے دے منہ پوتر دا چم دی آنی میں کو نہیں لب دے حوصلے نال ماں حسین دی راضی ہوئے اور خسار قاسم دے او میں ڈٹھین برا کہ تمامی چاچا جی بزرگو سفید ریشے رویندی تیا گلے قاسم دے ماں دی کھڑیے میں نو نہیں لب دا ہاتھ گانے والا کیڈا ظلم مکمہ گئے شامی وانجے آنکھوں میڈی نو جڑی کو تھیوے وار نوکر چاچا جی مولا سے تتا فرماوی اللہ گوائے تے امڑی آئی اشیاء سنیو جڑا قاسم دی بندری آئی ہے جڑا وین بھائی جان کیتا ہے بی بیان دی اٹھی جاگوے سیرے حوالے کوئی خیر دی خبر سناوے اٹھی جاگوے سیرے حوالے سارے ماتم کرو میرے قاسم دا بی بیان دی تیڑے سہرے خاک چہر لگئے آگانا ولوا میں اللہ گوائے بوجہ ایک بی بی ہے مولا سجاد حرم ہے بابا جی امام محمد باقر دی اماں ہے بی بی آدھی قاسم دی اماں یہ قاسم دی بنری تونی اجڑ گئی میں بھی نال اجڑ گئی فرمایا تیرے اجڑن دی وجہ کیا ہے بی بی آدھی تیڑے ویر دی نسل چون لکھ تھی سن میڈے ویر دی نسل تے مک گئی ہے ماتم بسم اللہ کرانو کرا بی بی آدھی تیڑے ویر دی نسل چولک تھی سن میڈے ویر دی نسل تا مک گئی ہے این کو لہندا دیکھ کے گھوڑے تو این دی امڑی دی کمرت نو کرا بسم اللہ بی بی آدھی تیڑے ویر دی نسل چولک تھی سن میڈے ویر دی نسل تا مک گئی ہے اللہ گوائے جناب قاسم دی بنری آئی ہے حسین دی دھی آئی ہے آوازوں دی کیڑی وجہ ہے اکلا مار کا دی تیر النے سوڑیاں گلیاں ویچ اللہم صلی